کریم نے فرمایا جبریل میں اتھو اگے لگا جاواں گا اے جڑیاں راواں نے اے میرے واسطے پرانیاں نہیں اے سارا کچھ رب نے میرے سامنے بنایا فرمایا کہ اے سارا کچھ رب نے میرے سامنے بنایا سب ہر چیز رب نے میرے سامنے بنائی ہے کہ ادو کی سی فرمایا کہ ایک آہد سی دوجا احمد سی ایک کل بسارا کل بڑیا تے یاراں دیاں گلاں یار جانن یاراں دیاں گلاں یار جانن آدم تے پیارا کل بڑیا